یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. ادب تو یہ رہے جہاں کا نام آ جائے وہی زبان پر درود و سلام آ جائے. مل کر پڑھ لیجیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. نہیں کوئی اوقات ہوگی نظار دی جے جے بھی ہمنا سرکار دی. نہیں کوئی اوقات ہوگی نظار دی جے جے بھی ہمنا سرکار دی. کیوں تیرا میں منگتے آدھوں منگ دی کیوں تیرا میں منگتے آدھوں منگ دی. میں تے منگ دی ہاں خدا دے یار دی. میں تے منگ دی ہاں خدا دے یار دی. نہیں کوئی اوقات ہوگی نہار دی جے جے بھی رام گا سرکار دی. منگ دیا دے وچ کڑا ہے جبریل وی. منگ دیا دے وچ کڑا ہے جبریل وی. شان ویکھو سہن دے دربار دی. شان ویکھو سہن دے دربار دی. نہیں کوئی اوقات ہوگی نہار دی جے جے بھی غم نہ سرکار دی. سونیا من ہونیا ویک جا حالت کسے بیمار دی. ویک جا حالت کسے بیمار دی. نہیں کوئی اوقات ہوگی نہار دی جے جے بھی ہمنا سرکار دی. جنہاں نے کھادے ٹکڑے سرکار دے. گل کر دے نے اور شوپار دی. گل کر دے نے اور شوپار دی. ہلو. نہیں کوئی اوقات ہوگی نہار دی. اوے بھی عالم بار محفل چاہے تے بار ہی کر دی. نام نہ سرکار دی. جو ملی عزت نیازی جگ دے. عزت نیازی جگ دے. اے مہربانی ہے سب سرکار دی. اے مہربانی ہے سب سرکار دی. نہیں کوئی اوقات ہوگی نہار دی جے تے بھی غم نہ سرکار دی. ماشاءاللہ جی یہ تے کاری شہزاد